پاک اتے ہی بیٹھے نے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا وَلَوْلَا اِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَٰذَا سُبْحَانَكَ هَٰذَا بُهْتَانٌ عَظِيمٌ جڑا مشورہ زمین تے عمر نے دیتے وہ فیصلہ آسمانہ تو اللہ نے نازل کر چھڑے آئے فرمایا سونیا میں رب کہنا تواڈی عائشہ پاک لوگ الزام تراشیاں کر دے پہنے تے اگے اللہ تعالی نے ایک ضابطہ بنا دیتا ہے ایک قانون بنا دیتا رہندی دنیا تک میرے والے ویکھی بستی آباد ٹیبا سلطان پر ضلع ویاڑی دیا باسیاں نبی پاک دی ایک بیوی تے الزام لگیے نبی پاک دے سارے کرانے دی پکیزگی نو اللہ نے بیان کر دیتا آپ دیاں تمام بیویاں دی طہارت نو بیان کر دیتا فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم فرمایا گندیاں عورتاں واسطے گندے مرد گندیاں مرداں واسطے گندیاں عورتاں پاک عورتاں واسطے پاک مرد پاک مرداں واسطے پاک عورتاں میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دا بستر بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی عائشہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی خدیجہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی سودا بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی زینب بنت جاش بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی ام حبیبہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی زینب بنت خزیمہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی ام سلمہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دی حفصہ بنت عمر بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دیاں بیویاں بھی پاک تے گل نبی پاک دی بیوی ہے شادی ہوندی پئی ہے اللہ فرماندے نے مبرعون مما یقولون سونیا میں رب کہنا عائشہ دے بارے جتنیاں بھی گلاں کیتیاں جا رہیاں نے عائشہ انہاں ساریاں گلاں تو بری ہے عائشہ پاک یاد آئے وکیل صحابہ خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ بڑی محبت دل فرمایا کرتے سن اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی جڑی گھر مومن دی ماں دسے اچھی عظمت گئے امی عائشہ دی سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرعون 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 اولئک مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم شان اہل بیت شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب
دعا کرو وکیلے سے آباد جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمائے، اللہ انہوں نے درجات بلند فرمائے۔ فرمایا کر دے سن سورہ نور دی جدوی تلاوت ہوئے، امی عائشہ دی روشن صداقت ہوئے، ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرا دسے، اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی۔ اور کیا انداز سی، یا لکا یا محمد پیغام آیا، یا لکا یا لکا یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا، امی عائشہ تیرا بدا سلام آیا، تیری دی چادر دی جگمگ، تیری دی چادر دی جگمگ، پوری دنیا کی روشن زیاد سے، اچھی عظمت گئے امی عائشہ دی۔ ایک باری سارے بول کے بکھا دیو، اچھی عظمت گئے امی عائشہ دی۔ آج ذرا گواہی پیٹے ماں عائشہ دے روحانی بیٹیاں دا جتمائے، پتہ لگے ماں عائشہ دی عزت دی عظمت دے رکھوالے بیٹھے نے، اچھی عظمت گئے امی اچھی۔ اللہ دی قسمیں سینے ٹھنڈ پہ گئی ہے، آن دی تھکاوٹ لے گئی ہے، تو اڈیاں زبانہ تے امی عائشہ دا احترام نال نام آئے، میرا سینہ ٹھر گیا ہے۔ ایک باری گونج پا دیو، ہاتھ اٹھا کے ماں عائشہ دی عزت دی عظمت دا چنڈا لہرا دیو۔ تو اڈے ہتھاں وچ چنڈے کوئی نہیں، اپنے ہتھاں نو چنڈے بنا کے ذرا اعلان کر دیو، اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی، جیڑی گر مومن دی مات سے اچھی عظمت آئے گئے۔ نبی پاک دا کرانا سارے دا سارا پاک، آپ دیاں بیویاں پاک، کیونکہ قرآن کہندے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آئیے گراپ ہن اگلی گل کرنا چاہنا، نبی پاک دیاں ساریاں بیٹیاں بھی پاک، میرے پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرما، سیدہ فاطمہ تشریف لے کے آئیاں، حضرت علی تشریف لے کے آئے، حضرت حسنین کریمین تشریف لے کے آئے، میرے پیغمبر نے انہاں چاراں نو اپنی چادر دے نیچے کر لیے، تے آپ فرماتے ہیں اللہم ہؤلاء اہل بیتی اذھب عنہم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ علی بھی میرے اہل بیت نے، اللہ فاطمہ بھی میرے اہل بیت نے، اللہ حسن بھی میرے اہل بیت نے، اللہ حسین بھی میرے اہل بیت نے، تے اللہ میرا دل کر دے اے میرے اہل بیت تو ہر قسم دیاں لگویات دور کر دے تے ننو پاک کر دے۔ اللہ اکبر، اللہ اس چادر دے نیچے آن والے سارے پاک نے، تے نبی پاک دی بیٹی فاطمہ بھی پاک ہے، تے نبی پاک دی بیٹی زینب بھی پاک ہے، میرے پیغمبر دی بیٹی ام کلثوم بھی پاک ہے، میرے پیغمبر دی بیٹی رقیہ بھی پاک ہے، حضرت زینب نے جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا اے میری بیٹی بڑی افضل ہے، اے میری بیٹی بڑی شان والی ہے، اس